ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف سب تے واجب ہوگے، ذوق نال پڑھو. اللہم صلی علی سیدنا و مولانا و ملجنا و مأونا محمد صلی اللہ علیہ وسلم. آئی ربیع الاول دی بہار ویکھو چن چڑھیا. سیرا پڑھو رل کے. جنہوں نہیں آندا او دی مجبوری ہے، جنہوں آندا ہے او دے واسطے تے بے حد ضروری. خوش ہو کے آئی ربیع الاول دی بہار ویکھو چن آیا منند لال آیا اللہ دا دلدار ویکھو چن چڑھیا. دولہ بھی سونا، میلاد بھی سونا، تے سنن والے بھی سونے جڑے وچوں نبی تے ٹھرے. چنگی شادی دا یہ پروگرام ہے. دولہا تے دلہن تے دومیں برادری والے جدو غیر رسمی کام کر دیں ادو شیطان خوش ہوندہ ہے. جدو حضور دی شریعت دا کام کریں اللہ بھی خوش ہوندہ ہے، نبی بھی خوش ہوندہ ہے. جتنا نوجوان بیٹھے ہو اللہ تعالیٰ توانو بھی یہ خوش نصیب فرمائے. یہ بچے محمد امجد علی، قربان علی، حافظ عبدالسلام، غلام ربانی، یہ چارے بھائی حضور دے دین واسطے ماشاءاللہ. یہ جتنا بچے بیٹھے میں دیکھ رہے ہیں یا محفل میلاد ہر ویل زبان تے حضور دے طرح تے. محمد اکرام دی شادی بھائی سجاد فوجی صاحب جتنا آئے ہو دعا کرو اللہ کرے زندگی ایمیں گزرے، مڑ جنازہ جو ونجے حضور ویچو. اچھی اخوامی جڑا شریعت دے نوکر ہے اللہ تعالیٰ انہوں ہمیشہ نوکر رکھے. سرکار دے غلاموں یہ نعرہ ہون لگدا بے پوری کائنات کہ آیا سونا تے سج گئے گلیاں بازار. مولوی منظور یہ بازار تو انہوں پتہ ہے حدیث کیڑی گل حدیث حضور نے فرمایا بری تو بری جگہ بازار ہے، چنگی تو چنگی جگہ مسجد ہے. اچھی بولو یہ حدیث حق ہے، لیکن لوگاں دے ذہنوں خراب کرنے واسطے اگر تو یہ سناوے گا کہ لوگوں گندی جگہ بازار ہے، چنگی جگہ مسجد ہے، تو گندی شہنوں کیوں سجایا ہے؟ ایمان دسو ایک کپڑا بازار وچوں آیا یا نہیں؟ بولو بولو بولو. ادھر نماز پڑھ دے ہونا جی. یہ ٹوپی کتھوں آئی؟ حولے بولو، آواز باہر چلی جا. بولو یہ رومال کتھوں آیا؟ سبزی کتھوں آئی؟ وہیں گوشت کتھوں آیا؟ یعنی لوگاں نو رولے نہ پا جی باقی شہمت نو پچ بھی نہیں تے حضور جے لڑیاں کیوں نہیں پچ دیا؟ بولو تو صحیح نا. معلوم ہو گیا اندر علی گل ہو رے نرا چورے اسی سجاواں گے سج کے بازار مدنی آیا تے رج رج جشن منے جھنڈیاں لاگے گھر دے اندر میں نعرہ رسالت لے ساں. انشاءاللہ نسل اندر میں ایو جیاں گھٹیاں لے ساں. مرن دے ویلے قبر اندر دیدار نبی دا پیشاں.
اچھیاں نشان سرکار دیا پڑھو ذرا اچھیاں نشان سرکار دیا سونے من موڑ من ٹھار دیا سارے نبی نے میرے نبی تو تھلے تھلے میرے نبی دیا شانہ سارے پڑھو میرے نبی دیا شانہ سجاؤں بلال لڑیاں لاؤ حضرت تمیم داری صحابیے اپنے ملک شام وچوں دیوے لے کے آئے رسے مدینے آگے مسجد نو سجایا دیویاں نال بولو آج کل تا یہ مرچے نہ جدید دور لیا اس ویلے دیوے بال دیا رسیاں نال لمکائے خوش ہو گیا صحابی میرے نبی فرمایا ایک کنے لائیں آندھے سونیا میرے نبی نے فرمایا کنے لائیں سونا او غلام بیٹھے حضور خوش ہوئے فرمایا اللہ جن نے ساڑی خوشی منائیے انہوں خوشیاں دے معلوم ہو گیا جیڑا نبی پاک دا ذکر سجاوے حضور دی دعائے گھر سجے سا پڑھو ذرا جشن منے سا تے تھر تھر عیدہ کرے سا انشاءاللہ صدقہ نبی دا میں سونے مدینے ویسا میلاد دی برکت آلہ آلہ ہر ویلے سینہ تھرے سا حافظ نبی راضی ہو سے میں جدڑی گھول گھلے سا پڑھو ذرا اچھیاں نشان علی پور ٹربے والے نام دے بڑے لیکن نبی دا شان اونچا پڑھو میرے عزیز و بازار سجاون یہ پہلو دس دیتا ہے مرچاں بھی آ گئیاں لیکن یاد رکھو مرچاں مکان تے لگن سبحان اللہ اتھے لگن تے کئیاں نو ادھا لگن یہ گل میری نہیں سمجھی تھی یہ مرچاں انشاءاللہ لگ دیا راسے اچھی بولو انشاءاللہ لگ دیا راسے کی میں حوالہ دیتا ہے میرے نبی دے غلامہ سجائے جھنڈے اماں آمنہ فرمان دیئے سیدہ آمنہ طیبہ آمنہ آندیے جدو سرکار آئے میرے ویڑے وے جبریل کھلوتا ہے آندھے نبی دی اماں اتن جھنڈے عرشان تو میں لے کے آیا اللہ دا آڈر حضور دی خوشی وے میں جھنڈے لے سا وعلمن بالمشرق وعلمن بالمغرب وعلمن علی ظہر الکعبہ میں نو رب نے کیا ایک جھنڈا مشرق لا ایک مغرب لا تیجا کعبے دی چھت لا اعلان کر دے دنیا والو کریم محمد آگیا ہے کملی والے آقا دا ظہور ہو گیا آواز تو انہیں گھاٹا نہیں بھئی حالانکہ ولیمہ بھی کھادا اسے تو سبحان اللہ جی اچھی آواز کملی والے آقا دا ظہور ہو گیا مبارک ہوئے یہ بچے نو مبارک ہوئے جیدی شادی وی نبی دا میلاد ہوئے اولاد کتنا نیک ہو سے بولو جیو جیو مسلمانوں فرمایا جیو جیو طریقہ اپنے نسلوں وچ سونے سو رائج کرے سو او جاری راسے جیدے شادی وچ آمد مصطفیٰ دی خوشی ہوئے انشاءاللہ گھر باغ بہار ہو سی نسلاں وچ مدنی دا پیار ہو سی بیڑا یہ بابے جڑے گزار گنٹے ہیں ماشاءاللہ تے جڑے نوجوان بیٹھے ہو سرکار دا دربار ہے میرے نبی پاک
امام الانبیاء قائد المرسلین رحمت للعالمین شفیع المذنبین حضور نے فرمایا جیڑا ساڈے تے خوش ہے اللہ او دے تے خوش ہے میلاد منایا کر شاباش ابابی اے چھوٹے چھوٹے چڑیا ابابی دیکھو ماشاءاللہ امام جی نے بنائے دے پیو نو سلام بولو اس بچے دے ابے نو سلام ماں نو سلام بہن بھراواں نو سلام امام جڑا ہے نا یہ شروع دا بچے دی تربیت ہوئی فرمایا جڑا سر ننگا ہوئے او تے رحمت نہیں ہوندی فرمایا جیدا سر ڈھکیا ہوئے دعا کرو سر دے شالا ہاتھ آمنا دلال دا ہوئے اچھی بولو اچھی اقوامی یہ تربیت بنا لو میرے عزیزو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضور دے عاشقوں حضور دے غلاموں پڑھو ذرا نبی دی شان پڑھو انشاءاللہ برکت ہو سرکار امام الانبیاء قائد المرسلین رحمت للعالمین دی خوشی مناون والو نبی دی اماں فرمانیے ترائے جھنڈے جبریل لائے مسلمانوں کے کعبے دی چھت جبریل جھنڈا لاوے حق کے تے جے عاشق رسول علی پور ٹبے تے جھنڈا لاوے ہاتھ چوکے آنکھوں ہووی حق کے سارے بولو ہووی پڑھو حضرت میلاد منایا کر پڑھو پڑھو ماشاءاللہ میلاد منایا کر تینو رنگ لگ جاونگے ہائے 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 جھنڈیا گھر لایا کر تینو رنگ لگ جاونگے جڑا کچا رکھ رہے اپنے کوٹھے تے جھنڈا نہیں بچدا بولو ایک نو میں پوچھا یہ کجا کیوں میں اس آگے جی یہ تو سب مولوی مسئلہ نہیں پڑھیا یہ کجا اس واسطے رکھ دیا نوے مکان ہوئے نظر لگ ویندی وچ مولوی مر ویندی تے عوامی مر ویندی بولو تو صحیح میں کہا کجے نل کی ہو سی اگے کجے نل مکان کوئی نہ پڑھ بولو میں کہا چلو ٹھیک ہے 200 نہیں 500 رکھتا سانو کی یہ پر جے کجے نال تیرا کی دائے مکان نو نظر نہیں لگ دی تے جے دے گھر دے ہوتے روزہ رسول والا جھنڈا لگا پیا ہوئے اچھی بولو نا او میرے نبی دے غلاموں کجے دا ذکر نہیں حدیث وے البدایا والنہایا حافظ ابن کثیر فرمایا جبریل 3 جھنڈے لائے سبحان اللہ 3 جھنڈے حضرت جبریل لائے تے حضور دی خوشی وچ لائے انشاءاللہ اساں وی لے سوں لنگر بھی پکے سوں جلوس وچ بھی جا سوں نبی دا ترانہ بھی پکار سوں یہ مل سے کیا مولوی جی یہ کیا مل سے فرمایا جیڑا بندہ یہ سجاوے انہوں 3 انعام دنیا تے مل سے کسے دا محتاج نہ ہو سے کسے دا محتاج نہ ہو سے دوجا انعام مل سے مرن ویلے لا الہ ہو سے تیسرا انعام قبر وے آمنہ دلال ہو سے ان جھنڈا لے سونا انشاءاللہ اے وے میرے حضور نے 2 بکرے پکڑے ہوئے میرے نبی دا مولا علی شیر خدا فرمایا سونے ایک تواڈی قربانی دوجی فرمائے میری امت دیئے علی پور ٹبا ہون آباد ہوئے اے منظور آباد پاکستان دنیا والو میرے نبی نے تیرے نام دی قربانی فرما ایک میری ہے ایک میری امت دی بولو نبی پاک تیرے نام نے قربانیاں کرن تے تو 400 دا جھنڈا بھی نہ لا سکے بولو نا غارہ وچ مولا میری امت مزارہ وچ مولا میری امت بولو یہ مزارہ وچ کی میں حضرت فضل بن عباس فرما دیں جدو حضور دا وصال مبارک ہویا مزار شریف دی اندر سرکار میں ویکھیا لب مبارک جنبش میں کان لایا آواز یہ رب حبلی امتی امتی
ارشد آواز یا نبی یا نبی سجنوں جڑا نبی مزاراں وچ امت نہ بھلے معراج تے امت نہ بھلے غاراں میں امت یاد کعبے دے اندر مسلمانوں نماز مکیے فرما مولا میری امت تو کتنا بے وفا امتی حضور دا جھنڈا بھی نہیں لاون دیندا انشاءاللہ جھنڈے بھی لے سوا کو آمین یہ علی پور ٹبا سارا سجے سو آمین نہ پہنچی ماری گلیاں سجے سوں کیونکہ ساڑھے نبی آئے آمنہ دے لال آئے اولو میلاد منایا کر تینو رنگ لگ جاون شاباز میلاد منایا کر لال میلاد منایا کر تینو رنگ لگ جاون گے پڑھو میلاد منایا کر آجا سجاد بیٹھا جرا پڑھو ذرا میلاد منایا ایمان نال دسو اس دا آپ کتنا خوش نصیب ہے یہ آگئے چپڑیاں والے خسرے آگئے کنجرے آگئے نا مسلمان بچہ ہوگی کنجریاں نہ چاہنا ہے ایک بندہ میں نو آکے استاد جی رات نو جدو میں سونا نا خواب منو باندھا نظر دے بولو تو صحیح نا باندھا نظر دے مولوی صاحب پوچھے آؤ سا کہ پتر جدو ستا سے وہ تو نیندر کی میں کی تھی آوی بات سا کہ وہ ٹی وی چل دی بھی تے کنجری دا مجرہ چل دے بھی تے نیندر آگئی اس سا کہ اور تینو خواب کی نظر آوے بولو تو صحیح نا مسلمانوں او بابے جڑے رات نو خواباں وچ زیارتاں کر دیا نبی پاک جا روزے جا غوث پاک جا او عشاء پڑھ کے سینے تے تسبیح درود پڑھ دیا نیند آندی ہے خوف کر رب دا بندہ تے پیاری نیندر آوے نیندر تو پہلے 100 مرتبہ کملی والے دا درود آوے سونی نیندر سکون پتر ایک آدھا ملا سنا بیٹا گپ شبد ٹائم بڑے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری خوش نصیب ہو مبارک دینا میں ماشاءاللہ بچے دی اتنا خوشی اللہ سلامت رکھے ورنہ شراب دے محفلہ چل جائے میرے نبی فرمائے شرابی نو رشتہ بھی نہ دے بولو شرابی نو رشتہ اچھی بولو فرمائے شرابی نو رشتہ نہ دے مرے دیو دا جنازے تے بھی نہ جاؤ اتنا میرے نبی ناراض کیسیاں گندیاں محفلاں یار سجانن پر اکرام دی جلسہ سونے دا میلاد ہر پس سبحان اللہ دی آواز دعا کرو اللہ جڑے بچے رہ گئے شادیاں لے اللہ انہوں نے بھی نصیب فرمائے حضور دے ترانے گاؤ انشاءاللہ جانی بھی سونی برات بھی سونی خانے وال دے نال ایک علاقہ ہے اتھے جدو دولے دی رسم کی تھی نا لے اس عید رسم دی انہیں گوڑا بنیا وہ سالی انہیں آگیا وہ کنے پیسے لینے آگے انہوں دیو 20,000 یہ جتنا ہی خدا جانے دولے نے آگیا بس سالی آدھ گھر والے جدو یہ آگیا تے بھیرا نے گولی مار دی تھی وہ جان دالا گھر ماتم بن گیا بولو دولہ جنازہ ہو گیا ماں پیو پہ ہوشن کئی ہسپتال پہنچ گئے میرا ویرا ایک گوٹے بنن ہاں بنن نہیں تھے اپنے نفس نو بن خبردار میرے گھر کنجریاں نہ آسن کیونکہ میں حسین دا بننا آیا اچھی بولو میرے گھر خسرے ننچ سے اس واسطے میں زہرہ بطول دے بننا آیا من لے کہنا پاک نبی دا تے ہو جائے بلے بلے گھر دے اندر قرآن پڑھی جے تے پھر بھی ہو جائے بلے بلے مرن دے ویلے منہ وچ کلمہ تے ہو جائے بلے بلے قبر دے اندر فرشتے آکھن واشق رسول بلے بلے اچھیاں نشان سر
بڑو بزرگ چیاں نشان سرکار سونے من موڑے من ٹھار دیا سونے من سارے نبی نے میرے نبی تو تھلے تھلے میرے نبی دیاں شانہ میرے نبی دیاں شانہ بلے بلے میرے نبی دیاں شانہ بلے بلے میرے نبی دیاں شانہ مسلمانوں رسم خدا دا واسطہ ہے کعبے دے خلاف دا واسطہ ہے بھول جاؤ ایک گوڑا بنن شریعت نہیں ایک خسا لکاون شریعت نہیں ایک گوڑا پکڑنا ایوی دروازے نو پکڑنا ایوی غیر شریعت دی اندر ایمان والو شریعت دی اندر